نبیاں دا پیر تے پیر انوکھڑا ہے آیا نبیاں دا پیر او غیب الغیب دے دیکھو آیا ایتھے آکے قدم ٹکایا ہو خالق دی تصویر خالق دی تصویر میں صدقے جاواں آیا نبیاں دا پیر جس وقت اماں حلیمہ سونے نبی کو گھر گن کے آئی ہے دایا آگن آج اماں حلیمہ رو تبارا نہیں آوے آج کیا گال ایک باہر نہیں آدھی اماں حلیمہ کیا فرمائیے او دے او مبارک تھکیاں سونے نال لڑ گیا او میری اکھیاں بدل گئی تقدیر میں صدقے جاواں آیا نبیاں دا پیر آیا نبیاں دا پیر اور اس کلام دے متصل کلام کو یاد آ گئے بڑا کمال دا کلام ہے بھائی فیاض حسین دے فرمائش کرنے ہوتا میں آپ کی فرمائش سے پڑھتا بھی ہاں کہ شہرہ دے چڑھ چڑھ پیا گھر چڑھ چڑھ پیا گھر بیبیاں مینا دے کل خوشیاں کران جہان آیا سلطان دا سلطان آیا جدا رب دا کفر وانگو کافوری ہن حل دے گرے کسرا دے او سونے وقت ظہور نہیں وال برابری کر سکدا توڑے سترا تے معمول ہوے جلدی اکھ زندہ شفقت ہر گھر سرکار دا نور چڑھ چڑھ پیا گھر بیبیاں مینا دے کل خوشیاں کران جہان آیا سلطان دا سلطان آیا اور قبلہ سیدی صاحب قرآن پاک دے اندر کچھ سورتہ مکی تے کچھ مدنی کوئی مکیہ کوئی مدنیہ یہ کیوں مکیہ مدنیہ تو خدا علم ہے پیا جتھا جتھا میرے حضور تشریف گھنتے ویندے ہن اتھا ہی قرآن نازل تھی نہ جڑی مکے وچ نازل تھی یہ سورت مکی بن گئی ہے جڑی مدینے وچ نازل تھی یہ مدنیہ بن گئی ہے کہیں شاعر نے تخیل پیش کی دے آپ کیا دن داؤد دیسا موسیٰ دور دے گیا تو رات بگڑ مکے ٹر کے خود قرآن آیا سلطان دا سلطان آیا سلطان دا سلطان آیا چڑھ چڑھ پیا گھر بیبیاں مینا دے کل خوشیاں کران جہان آیا سلطان دا سلطان